مشکات شریف حدیث دی مشہور کتاب ہے. اس کتاب دے عربی صفحہ 439 تو میں حدیثاں شروع کرنی ہیں. کہ کیا مسلمان دی زبان تے دنیا دی تعریف ہونی چاہیے؟ جنہ دے رسول دی زبان دے اتے دنیا دی تعریف نہ ہوئے اس امتی دی زبان تے کیوں آئے؟ اندے آستے پھر ترقی دا جملہ بولنا، فلاح دا جملہ بولنا، اے مومن دی زبان تو زیب نہیں دیندا. مومن دی زبان چوں اسے شے دی تعریف نکلے گی جس شے دی تعریف مومن دے رسول دے زبان دے وچوں نکل گئی. جے دی مذمت قرآن بیان کرے، جے دی مذمت حدیث بیان کرے، او دی تعریف مومن بیان کرے تو پھر مومن کہتا ہے وہ منافق ہے. مومن دی تعریف، مومن دی زبان اس شے دی تعریف نہیں کر سکتی جس شے دی نبی برائی بیان کرے. مشکات شریف حدیث دی مشہور کتاب ہے. اس کتاب دے عربی صفحہ 439 تو میں حدیثاں شروع کرنی ہیں. پہلی حدیث سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی مشکات نے امام مسلم دی صحیح مسلم دے حوالے نال حدیث نقل فرمائی. سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم مر بجدی اسک میت، حضور ایک بکری دے بچے دے نال دی گزرے، اسکا جدے کن کترے ہوئے سن، میتن مریا پیا سی. قال ایکم یحب ان ھذا لہ بدرہم، سرکار اندے نال گزردیاں حضور نے فرمایا میرے صحابہ دسو تواڈے وچوں کوئی یہو جہا ہے جڑا اس بکرے نو، ایس مرے بکرے نو، بکری دے بچے نو ایک درم دے بدلے خرید کر لوے؟ کیا کوئی پسند کردا ہے تواڈے وچوں؟ فقالوا ما نحب انه لنا بشیء، صحابہ نے عرض کی تھی کملی والیا ایک درم تے دور دی گل ہے، اساں تے کسے شے دے بدلے نو پسند کردے ہی نہیں. یہ تے مردار ہے، مریا بدبو پھیلائی ہر پاسے، گند ہویا پیا ہے. سرکار نے فرمایا فواللہ، کملی والے نے اللہ دی قسم کھا کے فرمایا فواللہ اذلت دنیا اہون علی اللہ من ھذا علیکم، فرمایا ہے میرے صحابہ جویں اے بکری دا بچہ تہاڈی نظر وچ بے قدر آ، ایندے نالوں بھی اللہ دی نظر وچ دنیا بہتی بے قدر آ. ایندی بھی حالے کچھ عزت ہوے گی، اللہ دی نظر وچ دنیا دی انی عزت بھی کوئی نہیں. اللہ دی نظر وچ اسے دنیا دی عزت ہے جڑی دنیا مومن مسلمان دی دین تے لگ جاندی آ، دوجے دی کوئی قیمت نہیں، کوئی قدر نہیں. حضور نے فرمایا اے بکری دا بچہ گھٹ ذلیل ہے، اللہ دی نظر وچ دنیا اندے تو ہی ود ذلیل ہے. اس حدیث پاک نے صاف دس دیتا ہے اللہ دی نظر وچ دنیا دی کوئی عزت، کوئی قدر قیمت نہیں. بلکہ ایک اور حدیث رسول کریم صلی اللہ علیہ وسلم دی اے نال نال دی سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا امام احمد ترمذی ابن ماجہ دی حدیث ہے، اگر اے دنیا اللہ دے نزدیک مچھر دے پر برابر بھی قدر رکھتی ہوں، غور نال سننا. فرمایا اگر اے ساری دنیا، ساری روئے زمین جناح بعودت مچھر دے پر برابر بھی شان قدر رکھتی ہوں اللہ دے نزدیک، ما سق اللہ منہا کافرن شربتن، حضور نے فرمایا اللہ کافر نو ایک گھٹ پانی دا بھی نہ دیندا. اگر دنیا دی قدر مچھر دے پر برابر اللہ دے نزدیک ہوندی تے رب کافر نو ایک گھٹ بھی پانی دا نہ دیندا.
کافر نو سب تو ود دولت دنیا اللہ دیندا ہے، کیوں؟ اس واسطے کہ دنیا دی اللہ دے نزدیک قدر کوئی نہیں، اللہ دے نزدیک قدر ہے تے دین دیا۔ اللہ دے نزدیک عزت تے صرف اس دنیا دی ہے جڑی دنیا صدیق اکبر دے مال وانگوں دین تے لگ جاوے۔ پھر غور نال سن لو، حضور نے فرمایا مچھر دے پر برابر بھی دنیا دی قدر اللہ دے نزدیک ہوندی۔ رب سونا کافر نو ایک گھٹ پانی دا، کیوں؟ اس واسطے کہ کافر اللہ دا دشمن ہے۔ رب اپنے دشمن نو او شے کدی نہ دیندا جڑی شے رب دے نزدیک عزت والی ہوندی، کیونکہ دشمن نو عزت والی شے نہیں دتی جاندی، دشمن نو ذلت والی شے دتی جاندی آ۔ اللہ دے بندیا کملی والے دے فرمان دی روشنی وچ ثابت ہو گیا دنیا اللہ دے نزدیک ایک مچھر دے پر برابر بھی قدر نہیں رکھدی۔ غور کر جے پیچھے دنیا ایمان دیندی آ، اپنی عزت ویچ دیا، اے دی اللہ خالق پیدا کرن والے دی نظر چ عزت ویکھ لے کنی ہوں۔ اللہ دے بندے حضور نے فرمایا ایک گھٹ پانی دا اللہ سونا نہ دیندا کافر نو، کیونکہ کافر دشمن ہے۔ اللہ بے قدری شے اونوں بہتی دتی سو، قدر والا دین تینوں عطا فرمایا سو۔ جڑی دولت دی رب دی بارگاہ وچ قدر قیمت ہے، شان ہے، شوکت ہے، عزت ہے، مقام ہے، اللہ نے وہ دولت ایمان والیاں نوں ہی دتی آ۔ اس حدیث اور دو پچھلی حدیثاں دونوں نے ثابت کر دیتا دنیا دی اللہ دے نزدیک کوئی قدر کوئی عزت ہو۔ ایک حدیث پہلی دے اندر سنایا ہے عمر بکرے نالوں بھی رب دے بارگاہ وچ بہتی ذلیل آ۔ دوسری حدیث سنا دیتا ہے مچھر دے پر نالوں بھی زیادہ کم قیمت رکھ دیا، زیادہ جناب گھٹیا تے جناب زیادہ ہے بدتر اللہ دی بارگاہ دے اندر۔ سمجھ لے مومنہ جنہ دی جدی مذمت نبی پاک دی زبان چوں انہاں لفظاں وچ ہوے مومن دی تعریف نہیں کر سکدا۔ اگلی حدیث سن حضور نے فرمایا دنیا سجن المومن و جنت الکافر۔ حضور نے فرمایا دنیا مومن لئی قید خانہ ہے تے کافر لئی جنت ہے۔ دنیا مومن لئی جیل ہے، قید خانہ ہے تے کافر لئی جی جیل دے اندر بیٹھے دکھ تکلیفاں پریشانیاں ہوندیاں نے، مومن نو دنیا میں چنج پریشانیاں ہوندیاں نے، کافر نو ایتھے بڑے سکھ نال زندگی دیندا ہی۔ اور جناب جی ذرا ایتھے اور ماننا بھی ہے کہ کافر دے واسطے جو عذاب اگلے جہان دا رکھیا سو اون دے سامنے اون دے مد مقابل اس دنیا دی کافر دی زندگی جنت دا باغ سمجھی، کیونکہ جڑا عذاب اوتھے رکھیا سو عذاب ہی ایڈا وڈا ہے، انہوں عذاب ویکھدیاں دنیا دی ساری زندگی دیاں راحتاں جناب ہر شے ختم ہو جانیاں۔ اور مومن واسطے جڑیاں ایتھے جو کچھ زندگی گزار رہا ہے، اگر مومن نو جدو اللہ بخش کے جنت عطا فرماوے گا جڑا اوتھے انعام دینا سو ایمان والیاں نو، او ایمان دی دا انعام وا جڑا رب نے اگلے جہان دے اندر رکھیا ہے او مومن واسطے ایس دنیا دے سامنے او جنت ہے تے اے قید خانہ ہے۔ ہاں جی کیوں؟ اس واسطے کہ انج دا انعام دنیا وچ مومن نو نہیں ملدا جڑا انعام اللہ نے جنت دے اندر دینا ہے۔ کافر لئی دنیا جنت ہے، مومن لی دنیا قید خانہ ہے۔ اللہ دیا بندیا ایتھے پھر جیل دے اندر قید دے اندر اسیاں تے سانو جو کچھ وقت سونا لنگ جاوے ساری ضرورت پوری ہو جاوے، ساری اللہ دی یاد جیڑی جناب گھڑی لنگ جاوے، سمجھ لے اللہ دا بڑا وڈا انعام ساڈے تے ہو گیا۔ جیل وچ بیٹھ کے انہاں ساڈے تے کرم ہوندا ہے پیا پھر بھی۔ حضور سرکار دا فرمان ہے دنیا جنت دنیا مومن لئی قید خانہ ہے، یہ قید خانہ تے کافر دی جنت۔ آج قید خانے وچ رہ کے جنت دا مطالبہ نہ کر کے دنیا میرے لیے جنت بن جائے، جیڑا بندہ آتا ہے میں دنیا تے جنت بنا لواں سمجھ لو پہلا ایمان ضائع کرے گا پھر اپنی دنیا نو جنت بناوے گا، ورنہ مومن لئی دنیا قید خانہ ہی رہنا ہے، انہیں کبھی جنت نہیں بننا۔ مومن دی جنت اگلے جہان وچ ہوے گی۔ حضور نے فرمایا جڑی لا ان اللہ لا یظلم مومنا حسنۃ یعطى بها فی الدنیا ویجزى بها فی الاخرہ واما الکافر فیطعم بحسنات ما عمل بها لله فی الدنیا حتى اذا افضى الى الاخرہ لم یکن له حسنۃ یجزى بها۔ حضور نے فرمایا جڑا مومن ایتھے نیکی کر لیندا ہے
مومن تو جڑی نیکی ہے اس دنیا میں ہو جاوے، کئیاں دی جزا اللہ اتھے ہی دے چھڑدا ہے، بہتیاں نیکیاں دی جزا اللہ جنت آخرت عطا فرماوے گا۔ اور جڑی کافر کول نیکی ہو جاوے، کسے دا جناب مثلا انہوں نے کم چا کیتا ہے، کسے دے جناب کم آ گیا ہے، کسے دا دکھ دور چا کیتا ہے اس کافر نے، اگر کافر کول حضور نے فرمایا دنیا میں نیکی ہو جاوے اللہ انہوں اتھے ہی بدلہ دے چھڑدا ہے، اگلے جہان انہوں مومن لئی ایتھے بھی کچھ بدلہ ملدا ہے تے بہتا بدلہ مومن دا اگلے جہان لئی اللہ نے رکھ لیا ہے۔ اگلی حدیث حضور نے فرمایا تعس عبد الدینار وعبد الدرہم وعبد الخمیس خمیسۃ ان اعطی رضیا وان لم یعط سخط تعس من تکث واذا شیک فلن تقشا۔ حضور نے فرمایا ہلاک تے برباد ہو گیا وہ بندہ جڑا درہم دینار دا بندہ بن گیا۔ کیندا بندہ؟ درہم دینار پیسے دولت دا جڑا بندہ بن گیا۔ کیا مطلب؟ جڑا درہم دینار پیسے دولت لئی نہ دین ویکھے نہ ایمان ویکھے، اپنی کوئی شے دی نظر نہیں رکھدا، پرواہ نہیں کردا، ایک دولت دی پرواہ کردا ہے، حضور نے فرمایا یہو جا بندہ برباد ہو گیا، تباہ ہو گیا، اجڑ گیا، ہلاک ہو گیا، خسارے دے گھاٹے وچ پے گیا ہے۔ جڑا بندہ دولت دا بندہ بن جاندا ہے، دولت دا بندہ نہیں بننا چاہیے، بندہ بننا ترقی کرنے واسطے تے رب دا ہی بندہ بننا پینا ہے۔ تائیں علامہ اقبال فرماؤندے نے ایک بندگی گدائی ایک بندگی خدائی، ایک بندگی گدائی ایک بندگی خدائی، ایک بندگی گدائی ایک بندگی خدائی، یا بندہ خدا بن یا بندہ زمانہ، یا بندہ خدا بن یا بندہ زمانہ، یا زمانے دا بندہ بن یا رب دا بندہ بن۔ رب دا بندہ زمانے وچ رہ کے ہر کم کردیا پہلو رب دی مرضی ویکھدا ہے، تے پیسے دا بندہ رب دی مرضی نہیں ویکھدا، دین دی مرضی نہیں ویکھدا، پیسے لئی پیسے دی مرضی ویکھدا ہے، پیسے والے دی مرضی ویکھدا ہے۔ حضور نے فرمایا ہلاک ہو گیا، برباد ہو گیا، اجڑ گیا دونوں جہان چوں بندہ جڑا پیسے دولت دا بندہ بن جاوے، اللہ دیا بندیا، اور عبد الخمیس دے کپڑیاں دا بندہ بن جاوے، جڑا حضور نے فرمایا اجڑ گیا کپڑیاں دا بندہ، کپڑیاں دا خیال رکھے، ہر گل پچھوں دین دا خیال نہ رکھے، اینوں تے یارا دے یا اگر مل جاوے تے راضی ہو جاوے، تے جے نہ ملے تے پھر ناراض ہو جاوے۔ حضور نے فرمایا ہلاک ہو گیا تے وہ جناب دوواں جہاناں دے اندر وائدا شیک فلن تو کیشاں نبی حضور نے اون دے خلاف دعا دتی یا کی حضور نے فرمایا اونوں کنڈا لگ جاوے، حضور فرماوندے نے اوندا کنڈا کڈن والا شالا کوئی نہ ہوئے۔ کی مطلب جڑا بندہ دین اپنے نو چھڈ کے دنیا دا بندہ بن جاندا ہے، ہر گل پیچھے دنیا نو ویکھدا ہے تے اپنے دین دی پرواہ نہیں کردا۔ کملی والے نے فرمایا بددعا دتی حضور نے اونوں، فرمایا یہو جہ بندے دا کوئی بھی دنیا چ مددگار نہ ہوئے، اللہ کرے یہو جہ بندے دا کوئی مددگار نہ ہوئے، یہو جہ بندے دا کوئی اوکھے ویلے مددگار نہ ہوئے۔ اللہ دیا بندیا نبی بددعا پہ دیندے نے اس بندے نو جڑا دنیا دا بندہ بن جاندا ہے، دعا کر سانو اللہ اپنا بندہ بنا لو۔ سائنس توجہ فرما، سائنسدان دنیا دے بندہ ہوندا ہے، اج کل اسی دنیا دے بندے ہاں، دولت دے بندے ہاں، تائیں اساں ہر گل پیسے دی دولت دی خاطر اساں دین اپنا نہیں ویکھدے، رب دی مرضی نہیں ویکھدے، خدا رسول دی گل نہیں ویکھدے، بلکہ دین نو وکھرا رکھیا ہے، دین نو چک کے ایک الماری وچ رکھ دتا ہے۔ اس لیے اساں دین دی الماری کھول لینے ہاں جس لیے ساڈے سر وچ کوئی کھلا وجدا ہے، جس لیے ڈنڈا وجدا ہے، مصیبت آؤندی آ، جیل چ پہنچ گیا، عذاب رب دا پی گیا، اس لیے سانو دین دی الماری یاد آ گئی، پھر اس الماری دین دی کھول دے وچوں دین اپنا لینا شروع کر دیتا جی، نماز پڑھ لی ہوں کسے پیر ال جائیے، کسے مولوی ال جائیے، ساڈا کوئی دکھ ٹل جائے، قرآن آیت کریمہ پڑھاؤ 1.25 لاکھ بار، درود پڑھاؤ، فلان پڑھاؤ، اللہ جاندا ہے منافقہ منافقت پیا کرنا ہے، تینوں دین دی الماری ادو ہی یاد آئی جب کھلا سر وچ پیا ہے۔ نہ مومن اس تو پہلو ہی اپنے دین نو یاد رکھدا ہے، مومن سوکھے ویلے اپنے رب نو اپنے دین نو ہمیشہ ہی یاد رکھدا ہے۔
یہ منافق دا کام ہوندا ہے اوکھے ویلے دین یاد آ جانا تے سوکھے ویلے مغرور تے متکبر تے شیطان بن جانا، دین دی گل سننا بھی گوارا نہ کرنا۔ اللہ دے بندیاں میرے کملی والے نے فرمایا ہلاک دے برباد ہو گیا جڑا دنیا دا بندہ ہے، ہلاک دے برباد ہو گیا دنیا دا بندہ ہلاک دے برباد ہو گیا۔ جنوں نبی بد دعا دے او دا بیڑا کدی پار ہو سکدا، اوندا ہی بیڑا پار ہونا ہے۔ حضور سرکار نے رب دے بندیاں لئی دعا کیتی آ، دنیا دے بندیاں لئی دعا نہیں فرمائی۔ دعا اندے واسطے کملی والے نے فرمائی ہے جڑا اپنے دین دا بندہ بندا ہے۔ دنیا دار جڑے اجکل دے سی دنیا دار انہوں آکھیا جاندا ہے جدا دین نال تعلق نہ ہوئے، جدا یعنی جرنل نو دنیا دار آکھیا جاندا ہے، کرنل نو دنیا دار آکھیا جاندا ہے، بادشاہ نو دنیا دار آکھیا جاندا ہے۔ اج دے بادشاہاں نو دنیا دار آکھیا جاندا ہے جدا دین نال آکھو، جڑا آکھے ساڈی پیپل پارٹی وہ دنیا دار، اندر تے لعنت، اندر تے جڑا آکھے اساں مذہب نو منن والے ہاں، ساڈا پہلا مذہب تے بعد ساڈا دین سیاست، گل سمجھنا، پہلا ساڈا مذہب تے بعد ساڈی، اونوں دنیا دار نہیں آکھیا جاندا، وہ دین دار، وہ رب نال لگا ہے، اندر تے لعنت نہیں، اندر تے رحمت ہونی، کی ہونی ہے؟ سیاست بھی کہڑی؟ سیاست یعنی صرف حکمرانی نبی دی شریعت کے مطابق۔ میری زبان گل سمجھنا، میرے منہ وچوں سیاست دا لفظ نکلے نا تو میں ان کی تعریف کر رہا ہوگا تو سمجھ لینا وہ مطلب یہ ہوئے گا نبی دے طریقے دے مطابق حکمرانی کرنا۔ کی مطلب ہوئے گا؟ شریعت مصطفیٰ دے مطابق حکومت چلانا، یہ سیاست لکھاں رحمتاں والی، یہ سیاست تے فاروق اعظم کرتے رہے نا۔ اس سیاست تے لعنت جڑی یہودی دی ہوئے، کی ہوئے؟ یہودی والی سیاست، این جی اوز والی سیاست، جرمن والی سیاست، الیکشن والی سیاست، یہ لعنت ہے، یہ شیطانی، یہ یہودیت ہے، یہ مسلمان دا تعلق نہیں۔ مسلمان دا تعلق اس سیاست نال ہے جڑی سیاست محمدیہ ہے۔ رسول اللہ دے تاثرات ویخ، دنیا دے بارے کی تاثرات نے؟ پلیتاں دیاں گلاں نے سن، منافق نامراد دیندے اوتے ٹی وی دے اوتے بھی آئے دن حدیث ضرور دین گے، پر حدیث دا مطلب وہ کڈ کے دین گے جڑا پکا یہودیاں والا ہونا۔ ایمان نال تانوں کی پتہ ہوئے تسی چلے، یہ کوئی ساڈے ورگا کاریگر بیٹھا ہوئے حدیث سمجھن والا تو پھر دسے بھی یار کی ڈڈی پہ مارتے ہیں۔ قرآن انہیں دینا ہے، حدیث دے دینے، پر جدوں وچوں مطلب بیان کرنا ہے نرا یہودیاں والا کرنا ہے۔ حضور فرماؤندے نے، امام شعرانی رحمت اللہ علیہ فرماؤندے نے، حدیث رسول اللہ انہوں سمجھ آ سکتی آ جے دے اگے سونا تے مٹی برابر ہو جاوے۔ فرمایا جن دے دل وچ دنیا دی ہرس ہے اور رسول اللہ دی حدیث سمجھ سکدا؟ حدیث نہیں سمجھنی ہے جے دے دل وچوں ہرس دنیا دی سونا مٹی برابر ہو جاوے۔ جی میں مٹی دی طلب نہیں ہے میں سونے دی بھی نہ ہوئے تے تاں کملی والے دا فرمان سمجھ سکتا، دوجا نہیں سمجھ سکتا۔ ایس حدیث نے، اور ایک اور حدیث چھوٹی جی سنو، اینے حدیث نے واضح لفظاں سانو سمجھا دیتا ہے۔ فرمایا ان لکل امت فتنۃ و فتنۃ امت المال۔ حضور نے فرمایا ہر امت جنیاں امتاں گزریاں، ہر امت دے واسطے کوئی نہ کوئی فتنہ ہے، تے میری امت دے واسطے فتنہ مال ہے۔ میری امت نے مال دے فتنے میں مبتلا ہون کے کر کونا ہی۔ ایمان نال میں پوری دنیا دا مطالعہ کیتا ہے، دیکھیا مسلمان جن دے کول دولت آندی گئی ہے نا، ہوئے ہوئے وہ فرعون ہی بنتا گیا۔ پیر کول آئیے تو پیر فرعون بن گیا، اولاد کول آئیے اولاد فرعون بن گئی، مولوی کول آئیے مولوی فرعون بن گیا۔ ہاں جے او بندہ جیڑا مر کے دنیا بیٹھا ہوگا نا، مر جائے، مرن تو پہلوں مر جائے، رب انہوں کر لوے محفوظ، اندر کول دنیا آوے تو او محفوظ رہ جاندی۔ خدا دی قسم میں مدرسہ بند ہو جائے، مسجد چھڈ کے میں ٹر کے جا سکنا،
میں جا کے تے پتھر چٹ چٹ کے گزارا کر سکنا، مگر کسی سرمایہ دار دنیا دار دے اگے فقیر ہاتھ نہیں پھیلا سکتا۔